دیدار دے میں تو بندے نو مولا گفتار دے میں سبحان اللہ قاری صاحب تھاڑے پیران دے تے ہاتھ رکھ کے دعا لینی ہے تھاڑے اللہ اے ویکھنا ہے کیڑا بندہ خاموش رہندا ہے اور کیوں رہندا ہے کہ ارض و سمادا تو مالک تے والی تیری ذات سارے جہانہ تو والی تو دریا پہاڑ اور تو جنگل بڑھائے تو آفتاب مہتاب تارے سجائے تو با پردہ ہو کے بھی دیدار دے میں تو بندے نو مولا گفتار دے میں تیرا حکم ہووے تے ہر چیز رک دی تیری ذات اگے ہے کائنات جھک دی تسلسل برقرار رکھنا ہے تو سب کو دیا رانا میں پڑھ دیا رانا ہے کہ تو ڈب دے تراوے تری مرضی مولا تو در در پیناوے تری مرضی مولا تو فاقے لے آوے تری مرضی مولا کتب تو بناوے تری مرضی مولا فریدڑ بناوے تری مرضی مولا علی تو بناوے تری مرضی مولا غنی تو بناوے تری مرضی مولا خضر تو بناوے تری